آئی دی مکان لاہور علی ملکہ سین دے نام منصور جڑی بیراواں دی نگری چھوڑ کے سامان تے ساڈے ملک چے کہ اتھوں دے ماتمی مکانیاں دی زیادہ حقدار میں ہوں۔ ضرور جایا کرو، جڑی شام نہیں جا سکتے لاہور چلے جایا کرو، غازی دی بہن نو جا کے مکان دیتا کرو۔ میں چند محرم دا چڑھے قسم خدا دی میں خود گیا بی بی پاک دی ذریعہ میں دیاں لے کے گیا کہ بی بی تین مکان دے رہا جایا کرو، یہ سارے روڑ دے بہانے میں۔ کربلا دے مشن سب تو زیادہ حصہ غازی دی بہن دے، میں صدقے بھائی حسین دے مشن سب تو زیادہ حصہ پانا لی یہ غازی دی بہن۔ اس میری سین حسین دے مشن 6 پتر قربان کیتے، مہربانی بھائی جنہ دی ہائے نکلی، 4 سکے بھرا قربان کیتے، 2 دھیاں قربان کیتی ہیں، مسلم جیسا وارث قربان کیتا، سر دی چادر قربان کی۔ اے جیڑا میں خرچہ گنے اے سارا روپیہ سین دا حسین دے مشن۔ دوسری انفرادیت اس میری سین پاک دیئے ہر ماں تو 1 مہینہ پہلے اجڑی، باقی ماما 10 محرم نو اجڑیاں، غازی دی بہن 10 ذی الحج نو اجڑ گئی۔ اللہ اکبر۔ ہر ماں پتر مرا کے رہی روندی ہے جب تک زندہ رہی ہے، مطمئن رہی ہے۔ اکبر دی ماں مطمئن نہیں، میرے پتر واپس کوئی نہیں آونا، برچی کھا گئی۔ قاسم دی ماں جان دی آئی میرا زندہ ہی تلاش تے گھوڑے بات گئے۔ اصغر دی ماں سب تو زیادہ روندی ہے، میرا تے 1 دن نہیں 3 باری مارے آنے۔ سنی بھائی شاید نہ سمجھ سکن، شیعہ دی ہائے نکل جائے گی، چھٹی آلیا واحد غازی دی بہن ہے، جب تک زندہ رہیے انتظار اچ رہیے متا میری نکھڑی جوڑی واپس آ تیری ہائے تو میں صدقے ہوں انشاءاللہ۔ مردے نے مر جان ماں دے نکھڑ نہ جان۔ اے حسین نے جدے 2 پتر گم ہو گئے، 2 بابے دے نال کوفے جنہاں دا بیان میں کرنا چاہتا، 4 پیچھے بچ کے 2 میری سین دے پتر کربلا دے شہید نے۔ اے 2 بیٹے رقیہ سین دے ادن شہید ہوئے نے جدن شبیر دا رہ کوئی نہیں گیا۔ لاشاں دے ادوشکار بہ کے پیدا کوئی ہے جڑا غریب دی مدد کرے۔ ادھروں بہنا ہوکا سنے ہیں، بہنا خیمے دی کنات نال پہیاں ویدیاں، ادھروں ایک ملعون ہے جدا نام زجر بن قیس ہے، خدا اس تے لعنت کرے۔ اس ویکھے ادھروں رہ کوئی نہیں گیا، قسم خدا دی نہ تسلیاں کر کے مارے، انہا ریجا لا لا کے مارے۔ کسی سید کو پوچھ کیوں رونے آتے جنہا ڈارائی اور بازو کٹا کے لہ گیا، غازی دے لہن نال 9 لکھ دے جھاکے لہ گئے۔ اے زجر بن قیس ویکھے دا دے رہی کوئی نہیں گیا، معاف کرنا جی معاف کرنا۔ اس ملعون ابن ملعون آ کے نواسہ رسول والا چو پکڑیا، سجے ہاتھ نال شبیر دے تماچا اسمالے۔ اے 2 بچے ماں نال خیمے چ بہ کے پوے دیان، انہاں ویکھے ماں میں کو تماچا لگا۔ اے پھر نسے نے ماں پڑھ دی رہی اوے نہ جاؤ اوے نہ جاؤ، آدھا نما چھڑ دے جنہ دے ماں میں این مرین دے ہو نہ زندہ کرے۔ بھج دے آئے نے ماں تو دامن چھڑان دے، ٹھٹھی آلے جے ماتم کرے دے تیرے ماتم دا جملہ ہے۔ ایک زجر دے سجے کھلوتا ہے کھپے اڈیاں چاہ کے دا تماچا مار کا دینے، ایڈا بھی بے وارث نہیں جیسا تو سمجھ لیا۔ اس کتے نے حسین نو چھوڑے، رقیہ دی جوڑی دے 2 ہاتھ 1 ہاتھ چلے نے، ماں پہوے دیا تلوار مار کے ایکو واری ساتھ تے ماں اکھاں گے ہاتھ نہ کیا دیئے، اللہ دے حوالے ہو حسین، اللہ دے حوالے ہو میرے بادشاہ۔ پتر مارے گئے۔ اور بیٹا بیٹھ جا اوتھے بیٹھ جا، اس نے بٹھاؤ، اور بیٹھ جا۔
بیٹھ جا بیٹا. اے دو میری سین دے پتر اتھے ہی شہید ہو، پیچھے دو بچ گئے. اے دو کربلا دی لٹ چ ماں تو نکھڑ گئے. اے جس لے بدماش لٹن آئے نے کاند ڈہ پوے نہ بندے دی روز ہی غریب ہوئے. 24 بار چادر تان کے لکھ دیندے بغیر اجازت اندر آنا بنا. لیاؤ قرآن میرے سر تے رکھ لے. بدماش نیزے لے کے رسول دیا اے کتے نیزے مار دے آئے تے چادر لہ دیا. ہر بی بی دے منہ چ کوئی وین نکل آئی. ہائے ابا ہائے او ساڈے پردے دا ماں. اے پھر لٹ چ دو پتر میری سین دے نکھڑ گئے. اے پھر ماما ماما اب کردے نکل پے. اے اتھوں پھر نکھڑے. اے کچھ مورخ لکھتے ہیں کوفے دے قریب ایک بستی ہے، اتھے ایک آجڑی ہے بھیڑ بکریاں چرا رہا. اے اس دے کول آئے. اے ڈرے پھر مسلمانوں دے جھاڑیاں وچ لک لک. اے آجڑی کلا روندا ہی پیا، رو رو کے پیا دے حسین دی اماں تو منع کر دیتا. میرا قصور کی ہے زہرا دی ماں، میرا جرم کی ہے. ان زہرا تے حسین دا نام سنے بچیاں. اے پھر جھاڑیاں چو نکل کے تے گئے نے. ماما ساڈا سلام. کون ہو تسی؟ آدھیں جی اسی سید ہو. سید ہو جی اسی آزی عباس دے بڑے ہو. ساڈے لٹ پہ گئی، اسی ماں کو نکل گئے. چم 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 کے آدھا ہون پتہ لگا ہے میں نے محمد دی دھی منع کیوں کر دیا. کربلا نہ جائیں آج پتہ لگا ہے میرے کو ڈیوٹی تھوڑی لینا چاہتے ہیں. بسم اللہ آ جاؤ. یہ پھر فرمایا میں کوفے درانا والا فرمایا سی کوفے نہیں جانا. مسلمان سن بہت مارن گئے. یہ پھر اسے آجڑی دے ڈیرے تیرے وہ منتاں کرتا ہی آ جاؤ. پھر میں نہ جی ہو سکے تو کدی دوجے چوتھے دن کھان پینے تے دے جا. پھر 17 دن اس عیال کو رہے. گھر والے آدھا کھانا سونا بنا دیں میرے مہمان. ادھی کیوں جی مہمان ہی نہ گھر آتے نہیں نہ جانے نہیں. 2 دن ہوتے 3 دن مہمان ہوتے. ادھا انہوں دے وارث کو نہیں میں چلا دینا میں آپ ہی لے جا کرا. 17ویں دن آیا تو چھوٹا مر چکا. وڈا آدھا ماما تو خدمت بڑی کی ہے کو نہیں میں بھی زندہ رہنا. وسیعتاں سن لے ساڈیاں. ہاں آدھا ساڈیاں کٹھیاں قبر بنا دیاں تے اے جڑی بیری آئی بیر دا درخت آئی. وڈا دے جی میں بھی مر گیا نا ساڑیاں کمیزاں اتار لیں تے قبر بنا لیں. وہ جڑا شام دا رستہ ایس بیری نال ساڈے چولے لٹکا دی. ٹر گئی ہے ساڈی اماں شام مدے واپس راواں تے آوے ساڈے چولے وے کے اماں سال 1.5 سال دے بعد جب رہائی ہوئی ہے نا تو ایک قافلہ آیا ہے. یہ پھر مجاور بن گیا آجڑی انہاں قبراں دا. چراغ جلائے کرے رستہ ویکھے کرے مسافر گزرے نے. سال 1.5 سال دے بعد ایک قافلہ گزریا.
تے اتھے جس لئے قافلہ گزرے لگا فرمایا سجاد ایک منٹ قافلہ روکو ہاں میں نے پتروں کی خوشبو آ رہی ہے سجے کبے ویکو ہاں محمل پھٹے دا پردہ ہٹایا غازی دی بہن تے بیر دے درخت نال دو تمیزاں کھلوتے اٹھ تو جان پئی فرمایا او میرے ٹریا ادھروں آجڑی کھلو گیا کون ہو تسی خبردار انہاں کہا جی اسی قبران دا سلام کرنا اے چولے کس دے نے اس کہا جی میں پابند ہوں انہاں نے کوئی بندہ ہاتھ نہیں لا سکتا انہاں نے ہاتھ صرف سید لا سکتا سجادہ دن میں بھی سید ہوں اے نال کون نہیں فرمایا جنہ دی قبر دا مجاور ہے او دی ماں آ گئی میں صدقے اللہ رقیہ دی بہن آئی ناوی دی بہن آکے چولے ہاں اللہ قدر ماں صدقے میں صدقے ایک منٹ کریے سیدہ حکم واجی تھوڑا جا مسائل زیادہ کرو جب میں ہی رون واسطے ہاں ساڑھیاں زندگی ہی رون تھوڑا جا فضیل میں پڑھنا ساڑھے سنی بھائی آئے ہوندے نے انہوں نے پتہ لگے ایسے کیوں رونے میں دھیان دے کانتے ہاتھ رکھ کے دوڑا پڑا تسی پٹر لگ پڑا میں تو انہوں روکنا تھوڑا جا معاف کرنا یہ دو پتر بابے دنال کوفے آئے بابا مارا گیا پتر دو بھی قید ہو گئے میرا سنی بھائی ذرا غور نال سننا ایک 7 سال دا ایک سید 5 سال دا انہاں پکڑے پیو دے بعد تے زندان اچ قید کر دی کوٹھڑیاں وکھو وکھ نے او ظلم نہیں جڑا آل رسول تے نہ نہیں کیتا 5-7 سال دا بچہ ایک کوٹھڑی ڈک دیو ظالمہ وکھری وکھری کوٹھڑی اے پھر بڑا دیوار تے ہاتھ مار دے درمیان والی دیوار گل سننا ہے ابراہیم میرا آواز آ رہی ویر بولنا تین میرا آواز آ رہا ہے ایک باری بولنا تیری کیویں بھی نبدی تو ٹھیک ہے نا نکا رو رو کے ایک کوئی گل کر دائی کہ دسا تپ دا زور ہے ڈاڈا بخار ہے پانی مار ہے کریے ماتم یتیمہ دا کوئی گناہ لو ماتم کر لے کسے کو لوگ گھٹ پانی دا مگا دے اے پھر بڑے دا بس کوئی نہیں کرتا جی میں پکھی پنجرے پھردا ہے اس دیوار نال متھے ماردا یو خدا واسطے او کوئی سن دیو تے پانی دے دیو او میرا نکا میرا مر چلے پورا دن منگدا رہا کسے پانی نہ دیتا آدھ رات ڈھل پئی اے جیل دا نگران شیعہ تقیہ اس کیتے ہیں ایڈی بیوی مومن ہے ایڈیاں 2 بچیاں چھوٹیاں اے مومنہ نے پتہ ہی کسے نو نہیں ان سعیدہ نو رڑائے ہے امت نے پہچانے کسے وہ جی میں کہہ دیا انہوں جیلی ڈاک کے گھٹ اڑ گیا ادھی راتی اس دی مومنہ بیوی نو خواب آیا اٹھیے تڑپ کے او مشکور ہو جاؤ او کوئی بچے آج قید کیتے نہیں ہاں 2 بچے قید کیتے نہیں اوہ کھانا دیتا ہی آدھا میں بھول گیا ان جتنے قیدی آنے معمول دے انہوں نے میں دے آیا اے میری گنتی بھی چی کوئی نہیں آج ہی آئے نے تو میں ڈاک کے آ گیا میں نے بھول گیا پانی دیتا ہی آدھا بالکل کوئی نہیں تک نہیں میں دیتا اے مومنہ پٹن لگ پئی بال نوچن لگ پئی بیوی دے ہاتھ پکڑ کے دے حوصلہ کر مجرم نے کل دے لگے تیرے کیڑا کوئی لگ دے نے منہ تے ماتم کر کیا دیئے اسی جہنمی ہو گیا رقیہ دی جوڑیا امیر مسلم دے پتر نہیں ہو جنی لاش میں مسلمانہ رسی پائی اور تیریاں دیہاں دے رکھے اور تیریاں بہنوں اے ہونے ہونے میں نے محمد دی دیا کے جگائے اور کھانا نہ دے پانی تے دے گیا پتہ لگا میری قید ہی غازی دے بڑھے نے اے بھاج پہ چابیاں دے کول نے جیل دا نگران اے پھر دوڑے آ کے وڈے دے زندان دا در کھولیا اگے ویکھے تے بچہ بیٹھے ہے اے پیشانی پھٹی ہے اے خون و خون ہوئے چہرہ
ہاں تے رو رو کہدا ہے ہن کیوں نہیں بولدا، ایک باری بولنا۔ یہ داخل ہویا مشکور زندان تے بچے نے پک ہو گیا، مارن آ گیا۔ آدھا سید ڈرو نہیں، میں منن والا، میں انہاں منن والوں چ نہیں، میں تواڈے بابے دی ولایت دا قائل ہاں۔ انج ویکھ کے دے شیعہ آدھا جی آ تسی غازی دے بنے ہو؟ آدھا جی آ ہاتھ بن کے مشکور آدھا پچھلیاں دی غلطی دی معافی، پتہ ہی کوئی نہیں۔ اے کسے ماریا جائے؟ محمد وے کہتے ماریا کسے نہیں، اینا سکھاں تے متے ماردا رہا۔ کیوں؟ آدھا پانی نہیں لبدا۔ آدھا لو میں پانی لے آیا۔ کھڈا صاحب ہار کہتے ہون کیڑا فائدہ، ہون تے مر گیا نا۔ کون مر گئی؟ آدھا میرے تو چھوٹا لال علی کوٹھڑی چ کہہ دے جے محمد ہے تے مہربانی کر میں نکاح ملا دے، میں پانی نہیں چاہیے، میں ویر ملا دے۔ یہ کول چابی ہے، چھوٹے دی زندان دا در کھولیا سا حجد آیا ہے بھیرا دے کول، جنہ رخسارا نما چمدی نہیں رہی، مٹیاں تے پے نے، کدی محمد ابراہیم دیاں تلیاں ملدا ہے، کدی پیر ملدا ہے، کدی ہاتھ چاندا ہے، کدی سر چاندا ہے۔ اخیر مشکور نو ویکھ کہدے سی کو نہیں جاگنا، جی میں تو مومن شیعہ ہے، اس کوفے کوئی عورت بھی ہے مومنہ؟ آدھا جی میری گھر والی مومن ہے، تھوڑی محب ہے، میری دو بیٹیاں نہیں، دیکھی آل محمد دی تہذیب، ہمیں 6-7 سال دا ہی۔ آدھا وقت بازار بند نے، ویکھن والا کوئی نہیں۔ ایک باری مومنان برقع پوا کے لایا، اے اگے بھی جدہ لمبی نیندر سوندا ہی، یا اماں جگہندی یا بہنا جگہندی۔ ایک باری میں بھرا جگہ دے، میں تیری جنت میں اے بھج پہ پھر حوصلہ بھائی، وہ دے ہاتھ پکڑو، وہ دے ہاتھ پکڑو۔ اعوذ اللہ کرنا، اعوذ اللہ کرنا۔ میں آپ رونا چاہتا، میرا دل ہے میں رواں، لیکن اگر میں رو گیا میرے کو نہیں پڑھن نہیں ہوئے۔ یہ پھر دوڑ پہ ہے، بیوی نو نال لیا، دیاں نو نال لیا، دے جنت مفت پہ لبدی دے۔ بیوی دو میں دیاں لے کے آ گیا، میری ماں بہناں دیاں پردے چ بہ کے رو رہی ہیں، انہاں دے حصے دا میں گل کر کے میں شروع کرا۔ یہ جسلے بابا ظاہر شاہ جی نال ادھ رات دا ویلا ہے، بیوی نے دسدا ایس کوٹھڑی وچ قید نہیں، یہ کوئی ماں جملہ سمجھے گی۔ مشکور دی بیوی مشکور دا ہاتھ پکڑ کے دی ایتھے ہی کھلو، پہلے اندر میں جانا ہے۔ تو جا کے کی کرنا ہے؟ آدھی میں ماں ہاں، میں ویکھنا چاہنی ہاں یتیم ماما دے بغیر مرحبا جڑے بالا دا ماما دے بغیر نہ رہا، وہ میں ویکھا وہ بچے ماں دے بغیر۔ شیعہ سنی بن کے نہیں رونا، اپنے نبی دی نسل نو رونا ہے، ذہن چے رکھنا ہے جدا شاہ وین پیا کر دے ساڈے نبی دی اولاد، اپنے پتروں دی باری بھی تو رو ہی لی دے نا۔ میرا سنی بھائی تھوڑی فکر چ ماتم ہے، تسی ماتم نہ کرنا، غریباں نو روز رو لینا، اے چند آنسو تیری قبر دا چراغ بنن دے۔ میں کوشش کرنا میں ڈب کے کمینڈ کراں، جتھے جتھے کھلوتے ہو اپنی اپنی عبادت کرے، ایک دوجے نہ ویکھے، او دا منہ پہ ڈنگا ہوندا ہے تو دا جلے گھر جنازے پہ ہون نا پھر کو نہیں ویکھدا میرا منہ۔ اے مومنہ زندہ نہیں چاہیے۔ لو سید میں آ گئی ہوں، حکم کرو کی کرنا ہے؟ ادھے حکم وسدے کر دینے، اسی یتیم اجڑے ہیں، منتی ہے جی میں سکیاں ماما پتروں نو جگاندیاں، کسے طریقے میرے بھرا جگا دے۔ کمب گئی ہے مومنہ دیئے میں غازی دی بہن دی جگہ تے ماں کی میں بنا، پھر میں بن ماں متا بچتا ہوئے۔ کٹھی آلیا مومنہ باندھی باندھی مٹی تے بیٹھی ہے، بسم اللہ پڑھ کے رقیہ دے یتیم دا سر جھولی چ رکھیا، جی میں ماں پتر نال پیار کر دیا نے، منہ تے منہ رکھ کے پیا دیے جاگ دے میرا ماں ملا
چو ایک ضرور آوے میرا سنی بھائی میں تیرے واسطے محنت پیا کرنا کوشش کری تیرا ایک اتھر رسول دی بارگاہ ضرور ہونا جڑا نہیں رکنا میں رکنا تین اج رومن نہیں آیا میں سید وعدہ پیا کرنا کل تین رونا شرطے تیرے گھر کوئی 4-5 سال دا بچہ ہو نویں نویں بچے جڑے سکول تو سی داخل کراندے ہو انہاں نوں جلدی اٹھن دی عادت نہیں ہوندی وہ بچے بڑے اوکھے جاگدے نے ماواں معمول تو پہلے گھنٹہ 1.5 گھنٹہ پہلے کوشش شروع کر دیا نے اٹھنا میرا پتر تیرے سکول دا ٹائم ماں صدقے تیرا بیگ تیار ہے گڈی تیری باہر آ گئی ہے اٹھنا جا بچے دی فطرت ہو گئی ہے بچے اکھ نہیں کھولدے جدن ماواں زیادہ جگہ دیا نے بچے جڑے نہیں لگاوندے اکھاں بند ہوندیاں نے ستے ماواں دے گل لگ رہے نے ٹھٹھی والے عامل منبر دی قسم جدن مدت دے بعد آکھے میں ماں ملن آئی ابراہیم دیاں اکھاں بند رہیاں نے مومناں دے گل پائی پا کہدا آ پائیے ماما غازی کیوں آواز دے مامے نوں پھیر ساڈا بابا مارا گے صدقے بھائی صدقے بھائی صدقے بھائی یہ تے کربلا بن گئی یہ تے کربلا بن گئی یہ تے کربلا بن گئی میں صدقے تیریاں زندگیاں اگر اولاد نہیں تے اولاد مانگ بیمار ہے تے تندرستی مانگ میرے معصوم دا حکم ہے جیڑی اوکھی دعا ہے یتیماں دا واسطہ دے کے منگیا اگر میرا سنی بھائی آندے سال اس مجلس سے تیری پوری ہو گئی غازی دا علم لا لئی تے کڈ کر جان سیدا تم مانگ کے ویکھ تے صحیح سید لاجپال کتنے 2 منٹ دے بعد اکھاں کھولیاں نے آدھے میری ماں نہیں ماں ہوندی سر تے چادر نہ ہوندی ہے بہن ہوندی ہے انہاں دے کرنا چ زیور نہ ہوئے جنہاں دے میرا انج پہ روندے ہو او کرنا چ زیور نہیں کہندی بڑا نکے نوں گل آ کہدا ناراض نہ ہوئی تیرے جگاون دے بہانے لمبی کہانی ہے یتیماں دی میں آخری حصے دا کیویں کراں میری توقع تو سونا رو لیا کل پھر رونا عید دی رات شہزادیاں نوں قاتل دے گھر آ جھوٹ بولا میں مجرم ہوں میں تیرا بھی مجرم ہے میں رسول دا بھی مجرم اگر میں غلط پہ پڑھنا میرا مالک ایتھے میں سزا دے او نہ روون ٹھٹھی والے جنہاں دے عید دی رات ماواں کول سمدے او نہ روون جنہاں دے نرم نرم بستریاں تے سمدے نے رقیہ دی جوڑی ستونہ دے نال بتی رہی ہے حرامی دی رات تماچے ماردا شبو دا ویلا تماچے ماردا فرات دی کدی تے لے آیا قیامت دا منظر ہے تیری زندگی اے چھوٹا بچہ ان کس سے رقیہ دی جوڑی ہو گئی حوصلہ ہو میرا بیٹا حوصلہ ہو تو ماں تو تو بہنا نصیب عید دا دن صبح دا ویلے بچے والے بہن نال سیرا پہ کردے نے رقیہ دی جوڑی دے گل وچ رسیاں اے حرامی انج لے کے فرات ال پہ ویندے نے قربانی دے جانور میں قرآن دی قسم کوفے دے مسلمان دور دور بچے ویندے نے متے کوئی پوچھے نہ کیوں مار فرات دا کنارہ ادا چولے لاہو بڑے لاہایا چھوٹے لاہون دا ول نہیں اے ہن ساڈے بٹن نے کمیزاں نوں اس دور وچ بٹن نہیں تنیاں ہوندیاں نے جڑیاں ماواں گڑ دے دے اے کتا دے چولے لاہو وڈے لہا لے نکے نوں کو نہیں پتہ نکلنا دے تمہیں لہا کم دے 5 سال دا سید کدی بھرال وے کدی قاتل وے کدی کوشش کرتا ہے ہاتھ کم دے بغیر تماچا مار کے دے چولا لہا وہ ویڑے نسرین بجر سمت کے یتیمہ دی کہانی دا مورا لوینے جدن بڑے دے سامنے
ایک وین ہور کریے ایک وین ہور کریے اچھا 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 جی تا روغن تے دل ہے تو میں ایک وین ہور کرا لہ گئے چولے اب گردن جھکاؤ بڑے این جھکائیے جی میں نمازی رکوع جھکتا ہے نکے دے سامنے بڑے گردن جھکائیے نکا بھاج کے پھرا دے گردے گرا کر ظالمہ پہلے میں نما پتران دے ہوندے پیو نہیں مری دے باوالر شاہ جی اتھے اختلاف روایت دا ایک روایت سال دے بعد قتل ہوئے ساڑھے متقدمین ذاکرین روایت انج پڑھ دے میں بھی انجے پڑھنا چاہوں اتھے چولے لتھے ہوئے گردنا پہ بدلان دے اتھے عید صبح مسلم دیاں دو میں دھیاں مامے دے زانوہ تیا بیٹھیاں نے ماما عید مبارک سید ڈاڈا ڈا رو کیا دے جی کرام بیٹیاں عید والے دن لوگ دھیاں لوگ خالی نہیں جوڑ دے کہ نے ماں دیا نے ماما سن پھرا ملا ماما بہن دی عید نہیں ہوندی جنہ دے ویر کول نو ہن تو موجد نو مائے جتھے میں ایک واری سن ملا سیدہ نے توڑے کل برداشت نہیں ہونا نہیں ماما سی برداشت کر لے سا نکیاں نکیاں مسلم دیاں دیاں شبیر دے جانو تے بیٹھیاں امام اگلیاں بلند کی دیاں نے ٹھٹھی آلیا تیریاں کلہ چروڑ دی آواز آوے تے سمجھی سید یا دے مظلوم ہے تو نہ روے تیرا اپنا نصیب ہے امام اگلیاں بلند کی دیاں نے بہن ڈٹھے پورا تک نہ رہے تو میں پھرانے چولے لتے ہوئے امام لتے ہوئے لتے حارس دی لگی تلوار ٹھٹھیا لیا میرے ممبر دی قسم لکھی تھی مسلم دیا دیا ماما ہاتھ اتھے رکھی میں اما بلائی لیا آج بھی مسلم دی دیا دیا اما جب دیا پتر جام پہ دیا ساتھا پرسا کرو میں آخری میں پڑا میرے قرآن دی قسم جدر بہن بلاون گئی آئی تو میں موجود ٹھٹھیا لیا جدر مائیے بندے دی لاش تڑپ دی پئیے لکا پھرا دا خون منہ تے پیا مل گئے ماتم کرو نا سارے بندے ماتم کرو نا میں صدقے ہو میری سیرا کے پھرا دی انگلیاں چوے کے ایک پٹھا پہ ایک پھرا دا خون جا کے منہ تے پیا مل گئے میری سیرا دی بابا ابداللہ ایک واری میرے پتران دی آواز میری آواز میرے پتران تائی پہنچا سیدہ دا دور رکھایا لاہور علی ملکہ وین کیتے اچھا وین کر کیا دیئے ماں صدقے چولے گئے لائے بچے دے کنا تے ماں دا وین آئے دو میں ہاتھ آواز دیا اکھاں کے رکھ کیا دے پردہ کرو او میری ماں چھوڑ دے چھوڑ دے اگر آپ خود اکرم کرو صدقے ہو میں صدقے ہوں اچھا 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 شہزادے دے کرنا تے ماں دا وین پہ ماں دا وین سنتا گئے پھرا دی لاش سٹ دیتی شہزادہ بھجدا ایک ٹپے تے گوندل دی چڑھے نکا پترے میری سین دا 5 سالاں دے پھرا دی لاش بھول گئی ہے ساتھ ہاتھ رکھ کے کوئی وین شروع کی تے میری سین آ دی ہے میرا پتر گل